علیہ وسلم تسلیما صلی اللہ محمد جزاک اللہ آمین ثم آمین۔ تمام دعاواں دی قبولیت واسطے بھی صلوات محمد و آل محمد تے اللہم صلی علی محمد و آل محمد۔ کبیرہ اور صغیرہ گناہ دی بخشش واسطے بھی صلوات محمد و آل محمد تے بھیجو۔ اللہم صلی علی محمد و آل محمد و اہلک عدوہم من الجن والانس من الاولین والآخرین۔ اجازت ہے جی آغاز کریے۔ سب تو پہلے خدا بندے اکبر دا شکر ادا کردہ، خدا بندے کریم دا رحمان و رحیم دا علا کل شیئن قدیر دا شکر ادا کردہ کہ زندگی وچ ایک ہور شب جمعہ رکھی اور اس شب جمعہ وچ تنہا نہیں رکھیا، ذکر حسین ابن علی نال جوڑ کے رکھیا۔ شکر ادا کردہ خدا بندے کریم دا کہ جس اللہ نے لا تعداد زندگیاں اج دے دن چی ایسیاں کہ جڑیاں شب جمعہ تک نہیں پہنچیاں، لیکن حمد اس اللہ دا کہ جس اللہ نے زندگی وچ مزید ایک شب جمعہ عطا کیتی، اور آن والا دن روز جمعہ اس شب تو بھی بڑا دن، اس رات تو بھی بڑا دن، قدر جب ہوئے گی ساعت دی، میں اکثر ممبر تے عرض کردہ کہ اس دنیا وچ نہ سونا قیمتی ہے، نہ چاندی قیمتی ہے، نہ الماس ظفر ہیرا قیمتی ہے، اس دنیا وچ وقت قیمتی ہے، اور قیمتی اس دا ہے کہ جس دا پیشوا حق ہے۔ ایک رہبر، ایک مرشد بے مثال ہے، اس دا بدل کوئی نہیں، اس دی اللہ دی مخلوق وچ نظیر کوئی نہیں اس پیر دی، لیکن اس پیر دے پیچھے پرن والے نو چاہیے کہ کم از کم اپنی زندگی واسطے نہیں، پیر دی عزت واسطے زندگی انج گزارے۔ ویسے میرا تبلیغ کرن دا موڈ نہیں ہے کیونکہ تمہیں تبلیغ دی لوڑ کوئی نہیں، ماشاءاللہ ساریاں چیزاں الحمدللہ تواڈے سامنے ہی ہیں، اور الحمدللہ ایک زندگی اطاعت محمد و آل محمد وچ گزار رہے ہو۔ میں اپنا کم کرنا ہوندا ہے، اپنا پیغام جو میرے ذمے وہ پہنچانا ہوندا ہے۔ میں آدھا کہ اگر انسان اور بالخصوص جس دا مرشد حق کے جیڑا مندہ ہے، بھائی مرتضیٰ مندہ ہے جیڑا کہ میرا مرشد کامل ہے، اور پھر مرشد بھی ایسا کہ جس دا نام چاہو تے حلالی تے حرامی دی ونڈ ہو جاندی تقسیم ہو جاندی۔ کیسا ہے مرشد؟ مل کے حیدری آغا جی، علی عباس مرتضیٰ مہدی بھائی، خدا صحت علی شاہ جی، مرشد بھی ایسا ڈیمانڈ ہے اس بارگاہ ولایت دی، گناہ ہو گیا ہے، غلطی ہو گئی ہے، دیر ہو گئی ہے، قدم پیچھے رہ گیا ہے، رعایت ہے، در کھلن در کھلن، توبہ دا دروازہ کھلا ہے، بندیاں نو ایک واسطہ وسیلہ بھی چاج دا نہیں لبھیا۔ چاج سمجھ دے ہو؟ کامل ایک وسیلہ بھی نہیں ہے دنیا کول تے جنان دے کول رب
नाम ही इतने अजीम हैं साडे हादियां दे। अच्छा इन्हां दा ना चाहो तो इतना अमल नामे अमाल विच आ जांदा है, ते जे जिंदगी इन्हां दे राह ते टुर जावे अल्लाह ताला बाद और शाद रखे, जौन वाला जिंदगी दराज फरमाए, खुदा बाद और शाद रखे। अगर जिंदगी उठन बाण अगर इंसान एक लम्हा नामे अली चाहे तो नामा अमाल भरी गया नेकियां नाल, नामा अमाल भरिया गया है। ताजदार मदीना राहत कल्बो सीना दा नाम चाया, रहमत दी बरसात हो गई। सैयदा कौनैन दा हया कीता, जन्नत घर आ गई। सिर्फ जिन्हां दे नाम में इतनी बरकत है। और मैं अक्सराना मुसलमानों के किवें एहसान अदा करसो इस पाक घराने दा जिसते अल्लाह सलवात पढ़दा है, जिसते रब दरूद भेजदा है। किवें बच्चा पैदा होया है 2025 दे अंदर, 2024 दे अंदर, इन्ना शिफात दा जिम्मा 1400 साल पहले जड़ा तलबगार होवे वो जरूर बोले, जिसनू लालच है मुहम्मद वाले मुहम्मद नाल निजात दा शिफात दा। किसे मकाम ते तो ने से हादी नहीं नजर आउणगे कि बच्चा पैदा अज हो रहा है। जिड़ा अज बच्चा पैदा होया है तो जिस दे दिल विच मुहब्बत मुहम्मद वाले मुहम्मद है, जिड़ा अजरे रिसालत अदा कर रहे है, उस दी निजात दा जिम्मा 1400 साल पहले ही हो गया है। फजाइल शिया किताब है, कोई 150 सफ़े दी होगी ज्यादा तो ज्यादा। वो डर तो निशे पे पढ़ दे, पढ़ लई हुई है, जिस इन्हां दे पिछे टुरन आले दे फजाइल लिखे होए। आ जेड़े फजाइल बंदियां नू अली दे समझ च नहीं ना पे आउंदे, वो गहराई विच जाओगे ना ते अली दे मन्नण आले दी भी उंजी शान नजर आउंदी है। अली फिर इमाम है उसदा, हाय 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 हाय, अली फिर उसदा इमाम है। लेकिन है उस वास्ते जेड़ा मोमिन होवे ते मोमिन दी अलामत इमाम हसन अस्करी अलैहिस्सलाम दसिए कि 51 रकत नमाज पढ़न वाला होएगा, पहली अलामत है। वो किदे गई मेरी दाद? अली अमीर अल मोमिनीन है ना। अली इब्ने अबी तालिब अल वंड ना पावी मुसलमाना। अली नू अल्लाह छोटा कीता ही नहीं, अली दा नाम ही उस अली रखिया है भी जिथे रखो ए अली लगे। हाय हाय हाय, ये हद कदी मोहताज न होवे, मिलके नारा हैदरी। जिस मैदान च भी रखो अमीर अल मोमिनीन दे इस्म नू, जिस हिसाब च भी रखो अली अमीर अल मोमिनीन है, ते एक मोमिन दे फजाइल मैं वो पढ़न मोमिन समझ च नहीं आउंदा। ते अमीर अल मोमिनीन जेड़ा मोमना दा अमीर है, याद रखा है जवानों, जरा आओ खजारे महफिल वेखिए मोमना दी महफिल। ए मोमिन की होंदा है? मोमिन मासूमा दिन हुए जेड़ा 51 रकत नमाज पढ़न वाला है, आबेदे शबे जिंदादार है, उसदी हर रात अल्लाह दी याद च गुजरदी है। और अगर पूरे एरिया दे अंदरों आके कोई पूछे कि मैं अमानत, सादिक आले मोहम्मद दा पूरा खुतबा है कि मैं अमानत रखनी है, कोई अमीन दसो, तो जवाब च फरमाया साडे मन्नण आले दा नाम आवे, साडे पैरोकार दा नाम आवे, जेड़ा साडे पिछे टुरन आले उस। अगर कोई पूछे कि इस पूरे इलाके में सादे को अमीन कौन है, तो फरमाया जिन्हां दी शिफात कीती ने ना 1400 साल। वैसे तो इन्ना गुनाह कबीरा करन आले नूं भी इन्ना ही ले जाना है जन्नत। गुनाह ने कबीरा करन आले नूं भी। फिर मैनू ये जुमला बड़े दिनों बाद अज फिर याद आया है, मुसलमानों जन्नत जाना मसला नहीं है, इज्जत नाल जाना मसला है।
جنت جانا مسئلہ نہیں ہے. جنہ گناہ کبیرہ دی ان کی تفسیر کریے کہ کی گناہ کبیرہ دے زمرے چ کی شے آ رہی ہے. لے جان کے جنت جانا مسئلہ نہیں ہے. اے تو اور ہی قبر وچ میرا ویر کام مک جانا ہے. اے تو سائیں اور ہی جھٹ لینا ہے سارے نو. علی ابن ابی طالب علیہ السلام نے فرمایا انسان جو زندگی گزار کے قبر میں پہنچے گا اس کے اعمال پر وہیں فیصلہ کر دیا جائے گا کہ وہ جہنم میں جانے کا حقدار ہے یا حسنین کی جاگیر میں جانے کا. مرن والے دا پروٹوکول اور وہ بندہ جس زندگی اتا کوشش کرنی ہے پورے 14 ہی ہیں. سجدے دا حق، عبادت دا حق، ریاضت دا حق ساڈے تو کدو ادا ہونا ہے. کوشش کرنی ہے. کوشش آؤ ذرا اس ماحول نو ویکھیے کہ جس ماحول اس طرح دے لوگ باندھے جس نو مومن آکھیا جاندا ہے. فرمایا کہ اگر کوئی پوچھے امین کون ہے تو اس دا نام آوے، عبادت گزار کون ہے تو فرمایا اس دا نام آوے، سچا کون ہے تو فرمایا اس دا نام آوے. اس معیار اتے جڑا پہنچے نا اس نو آکھدے نے مومن جس دی پوری زندگی آتی اللہ و آتی الرسول و اولی الامر منکم دے زمرے وچ اپنی پوری جان مار دے وے. یاد رکھیا ہے میں ایک حدیث قدسی تواڈے سامنے پیش کردہ 2-4 سمجھو. سفر مکمل، عبادت اور میری مجلس مکمل ہو گئی. آؤ ذرا مومن دی شان ویکھنا بھی مومن دی شان کی ہے. صادق آل محمد علیہ الصلوۃ والسلام اللہم صلی علی محمد و آل محمد. مولا فرمایا کہ اللہ دی صفت بیان نہیں ہو سکتی، اللہ دی وصف بیان نہیں ہو سکتی، اللہ دی تعریف دا احاطہ نہیں ہو سکتا. لا محدود ہے. سائل حیران ہویا. امام حسن عسکری علیہ الصلوۃ والسلام تو روایت ہے صلی اللہ محمد. سائل حیران ہویا ہے مولا اللہ دی صفت بیان نہیں ہو سکتی، اللہ دی وصف بیان نہیں ہو سکتی. تو امام علیہ السلام نے فرمایا ساڈی بھی وصف نہیں بیان ہو سکتی. مولا فرمایا ساڈی بھی وصف بیان نہیں ہو سکتی. حیران ہو کیا کھڑ لگا ہے مولا تواڈی بھی وصف نہیں بیان ہو سکتی. فرمایا مومن دی بھی وصف نہیں بیان ہو سکتی. وہ ہیں کیڑے؟ او بھائی وہ ہیں کیڑے جنہاں سائیاں اپنے بعد درجہ آئمہ تو بعد صالحین مومنین دا درجہ اس پوری امت دے اندر جنہاں راہ محمد والے محمد دے دسے رات جنہاں قربانیاں دیتیاں جنہاں اپنی ذات اور اپنی زندگی تے اپنی خواہشات تے ہاتھ رکھیا اللہ دی رضا واسطے. سائل حیران ہویا ہے مولا اللہ دی وصف کیوں نہیں بیان ہو سکتی؟ امام علیہ السلام نے فرمایا چونکہ او لا محدود ہے اس دی وصف نہیں بیان ہو سکتی. تے مولا تواڈی وصف کیوں نہیں بیان ہو سکتی؟ فرمایا چونکہ او ساڈے وچ رہندا ہے. میرا اللہ بولے او بندہ جس دا بولن تیری ذات نو چنگا لگے، دعا بولے تو کیا فرق ہے، نہ بولے تو کیا فرق ہے. آکھن لگا ہے مولا تے مومن دی وصف کیوں نہیں بیان ہو سکتی؟ فرمایا چونکہ اسی مومن وچ رہندے ہاں. مومن دا درجہ ہے. حیدری یہ جہان جس جہان اس طرح دے لوگ جس جہان تشریف فرما ہوئے نا مومن تے انہاں دے درمیان جیڑا کرسی تے بیٹھا ہوئے نہ زمین تے بیٹھے ہوئے مومنہ دے درمیان جیڑا کرسی تے بیٹھا ہوئے نا اس نو امیر المومنین علی آکھ دین. حدیث قدسی ذرا قبول فرماؤ اور اس دے بعد میں اختتام کر دیں کہ جملہ مصائب درج کردہ. کوشش کرو اپنی زندگی نو اس معراج تے لے جاؤ کہ اپنی اس ولایت دے نال اس ولایت دے سہارے تے کھلیاں اکھیں پرواز کرو. اپنے مریضاں نو آپ شفا دیو، اپنے کم آپ ہی سنوارو، اپنی زندگی اپنی آخرت دنیا تے ویکھ کے جاؤ.
یہ سارے آپشن اس دین اسلام ان الدین عند اللہ الاسلام دے اندر یہ ساریاں چیزاں موجود ہیں، مگر اس واسطے محنت درکار ہے، محنت تو بھی بڑا کم ہے۔ سب تو پہلے یقین چاہیے اس سسٹم ہوتے، اس اسلام ہوتے پہلے یقین چاہیے، یقین آ گیا باقی ساریاں چیزاں مل جان گی۔ ایمان ہے بندیاں دا، ایمان ہے بھی 5 ٹائم نماز ہے، روزہ ہے، ایمان ہے کہ اذان آ رہی ہے، یقین کوئی نہیں کہ کوئی ہے جڑا پکار رہا ہے۔ اے کون ہیں جڑے دوڑ پاؤندے نے، کون ہیں جڑے انتظار کردے نے؟ ائمہ تحرین دے روزیاں تے جاندے ہو اوتھے ویکھدے نو کہ اوتھے کی معاملہ ہے، یا کسے بھی صالح مومن دے گھر چلے جانا، صالح مومن دا گھر بھی انجے سمجھو حسین ابن علی دی قدم گاہ ہے۔ آؤ سننا ذرا مومن دی شان، بندے جتھے علی نو جا کے سوچ دینا تے علی تے جا کے جتھے ڈسکس کر دیں، تھلے آؤ ذرا، پہلے تھلویاں نو سمجھو تھلے کی معاملہ ہے۔ ولایت دا میدان ہے، خون دا میدان ہے، اتھے خون دینا ہے، سر دینا ہے، اتھے ٹکے نہیں چلنے۔ علی ولی اللہ کوئی شے وارن واسطے نہیں، کوئی شے قربان کرن واسطے نہیں، آنکھ دی قربانی، سماعت سماعت دی قربانی، دل نیت دی قربانی، پیٹ شکم دی قربانی۔ معصوم علیہ السلام نے فرمایا، اللہ نے فرمایا تاجدار مدینہ نو صلی اللہ علیہ وآلہ وسلم نو فرمایا کہ محمد جیڑا میرے آل ٹرے میں اللہ اس سال متوجہ ہونا، جیڑا میرے آل دوڑے میں اس سال دوڑ دا، جیڑا میرا ہو جاوے میں اس دا ہو جانا، جیڑا میرے زم ہو جاوے میں اس سے زم ہو جانا۔ جتھے بندے علی نو سوچ دے نا اے مومن دا مقام ہے، اللہ فرمائے تو جیڑا میرا ہو جاوے نا پھر اکھاں اس دیاں ہوں دیاں تے ویکھن والا میں ہو جانا۔ جس آنکھ چو اللہ ویکھ دے انہوں کی آنکھ دے عربی ویچ، جس کانی چو اللہ سن دے اس انہوں کی آنکھیا جان دے اذن اللہ، جس چو اللہ بولے۔ اتنے کچھ کرم کیتے، بچہ پیدا نہیں ہویا، لا تعداد لوگ تسی زندگی وچ جان دیو، محمد والے محمد دا در کھٹ کھٹایا، خدا نے کرم کیتا، اولاد عطا ہوئی۔ میں ویکھیا بندے پھر جوڑی واسطے گئے، جوڑیاں بھی رلیاں کربلا، پھر بندے 5 پتراں واسطے گئے۔ میں ذاتی طور تے جانداں جنہ جتنا منگے ہے اتنا بھی عطا ہویا ہے۔ آؤ اے سارے رل کے پوچھئے، دنیا دی ذمہ داری انہاں دی ہے، صحت دی انہاں دی ہے، بخت دی انہاں دی ہے، کوئی مسئلہ زندگی وچ آ گیا تو محمد والے محمد دی ذمہ داری ہے۔ اچھے جہان تا گزر گیا، پھر قبر آ گیا، پھر قبر وچ بھی انہاں دا آسرا ہے، پھر محشر وچ بھی انہاں دا آسرا ہے، پھر پولے میزان پولے صراط تے بھی انہاں دا آسرا ہے، میزان والے ترازو تے بھی انہاں دا آسرا ہے۔ آؤ ذرا سارے رل کے پوچھئے، اے قدم قدم تے جو ساڈا ذمہ لیا نے کوئی ساڈے بھی ذمہ کم ہے؟ تو صادق آل محمد فرمائے تمہارے ذمہ صرف یہ ہے کہ ہمارے لیے باعث عزت ہونا، باعث ذلت نہ ہونا، بس ہو وہ بھائی باعث عزت حیدری، ہو وہ باعث عزت جوانوں۔ اگر اطاعت خدا نہ کر کے باعث عزت ہون دا معاملہ ہے تو نہ کر کے ہو وہ، جی اطاعت خدا کر کے باعث عزت ہونا انہاں دے قرب دا ذریعہ راہ اوکھا ہے۔ میرے بھائیو، اے دین اسلام ساڈا زمانہ اساں ساڈا کھان پین دا زمانہ اسلام دے نا تے دین دے نا اتے معاملات بنان دا، اساسے بنان دا، جائیداداں بنان دا زمانہ ہے ساڈا مسلمانوں۔ ساڈے زمانے دے اندر دین ایک کھاج ہے، ایک نظام ہے، دین دے نا اتے پورا نظام ویکھ لو، دین دے نا تے کی ہو رہا ہے۔ سر ان نہیں دیتا ہے جنہاں دے علم لگے ہوئے، کوئی نام انہاں دے وچ ہو رہا نہیں سگیا، ہر کسی اپنے اپنے انہاں دا ذکر اس وجہ تو بلند ہے، انہاں دے نام اتے اج بھی دنیا اس وجہ تو اکٹھی ہو جاندی ہے، انہاں اللہ ویچیا نہیں۔ 1400 سال تو بڑا بڑا بندے اللہ ویچے ہے، جس دے نو جتنا مل لگے، جتنا بلند کر کے اللہ بیان کیتا ہے اگو اتنا ہی بلند اس دے اللہ نو مل لگیا نے۔ کسے دا سونے نال منہ بند کیتا ہے، کسے دا چاندی نال منہ بند کیتا ہے، کسے دا زمین نال منہ بند کیتا ہے، کسے دا عہدے نال منہ بند کیتا ہے، منہ بند۔ اینا نہیں ویچیا،
دو چار معرفت والے جوان ہو تو سارے ہی، پر دو چار معرفت نور والے سمجھو میرا سفر مکمل ہو گیا۔ اینا اللہ کی ویچنا ہا، اینا تا اپنا بیلچا بھی نہیں ویچیا، اینا بیلچا نہیں ویچیا۔ دنیا دے تخت جس امیر المومنین دے قدمہ وچ نظر آمدن، علی ابن ابی طالب 25 سال دی زندگی، علی ابن ابی طالب دی خاموشی دی کدی پڑھ کے ویکھو۔ دین اور اطاعت دین، اطاعت خدا، اطاعت رسول، اطاعت صاحب امر، یہ زینت مسلمانوں تواڈی، یہ اطاعت گزاری دی زندگی ہے نایاب کر دیندی ہے انسان نو۔ اطاعت خدا، اطاعت محمد مصطفیٰ، اطاعت صاحب امر، اے بندے سوڑے پہ جاندے تا مینوں اے ترے لفظ، ورنہ ایک لفظ اللہ ہی کافی ہے، ایک لفظ محمد ہی کافی ہے، ایک لفظ علی کافی ہے اسلام واسطے، ایک لفظ حسن و حسین ہی کافی ہے، ایک لفظ زہرا ہی کافی ہے۔ لیکن اتھے کی ہویا، اسی تو 1400 سال بعد آئے نا دنیا میں، 1400 سال بعد آ کے سسٹم دا حصہ بنے، نظام دا حصہ بنے۔ جب تک اکھا کھلیا معاملات ان جی ہاتھی چو آج کل دے جوانا دے نکل گئے، لا تعداد بھرمارے فرقیاں دی، ہر فرقہ اپنے آپ نو اچا کرن دے چکراں چ، اس سے چی موت ہے، اس سے چی جہالت ہے، اور دنیا دے وچ کس مقام تے کھلوتے ہیں اس وقت ویکھو مسلمانوں، اے کھلوتن باطل دے سامنے۔ حضرت امام حسین علیہ السلام دا مشن، حضرت امام حسین علیہ السلام دا او ارادہ کل کائنات دی یزیدیت نال، کل دنیا دی یزیدیت نال حسین نہیں ٹکرائے، مقصد حسین ٹکرایا ہے۔ حسین تو طیب ہے، حسین تو طاہر ہے، حسین تو اعلی ہے، حسین تو عرفا ہے۔ ایک جملے وچ ونڈ کر دیتی، فرمایا مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ زیارت وارثہ و وارث آدم صفی اللہ، یہ پڑھدے ہو جوانوں، یہ پورا ٹھاٹھا مار دے سمندر ہے، لیکن یہ ساری قربانی اتھے اکھ بھی دینی ہے، اتھے سماعت بھی دینی ہے، اتھے زبان بھی دینی ہے، اتھے روٹین نہ بناویں اپنا حسین بن علی دے دروازے تے ہونا، اتھو باہر بھی جا تے حسین نال ہی لے کے جا اپنی زندگی تے ذرا لطف تو لو اطاعت حسین بن علی دا، ذرا مسلمانوں ذرا اپنی زندگی تے حکم امام نو ذرا نافذ کر کے ذرا ایک ہفتہ گزار کے ویکھو کہ اطاعت امام تو سوا اطاعت صاحب امر تو نریاں دعاواں منگن نال کی ہوئے گا، قبول ہی نہیں ہونیاں۔ حق کی اتنے مار لین، پیٹ اتنا بھر لیا دنیا دی خواہشات نال، کیویں دعاواں قبول ہون گیاں؟ تو اس سسٹم تو ہٹ کے نکل کے ذرا اطاعت خدا دا ذرا مزہ لے کہ اس اللہ کل شین قدیر نال جے نہ سنگت کیتی ہے نہ او نیزیاں تے بھی چپ نہیں رہے۔ لیکن یہ بھی ذہن وچ رکھنا مسلمانوں، جڑا نیزے تے نہ او نیزے تے تنہا نہیں، نیزے دے ہیٹھ ترے بھیناں دے ہاتھ وچ رسیاں پئیاں ہوئیاں۔ مولا امیر المومنین فرمایا اگر میری محبت ہے تو ان دنیا دیوانہ نہیں آکھیا تو تسا محبت دا حق ہی نہیں ادا کیتا۔ اے بھارے بھارن، اے بھارے بھارن راہ اسلام دا راہ جڑا اس واسطے مرد چنے جاندے، جویں میدان واسطے مرد چنیا جاندا ہے، اے راہ اسلام واسطے بھی مرد چنے جاندے، جڑے نسن نہیں، جڑے بھجن نہیں، جڑے خواہشات دے طلبگار نہ ہون، جڑے اس دنیا مردار دے طلبگار نہ ہون، انہاں دے ہتھے چ امانت دتی جاندی ہے تے جے نہ آپ ہی ٹکیاں تے وک جانا ہے۔ انہاں دے ہتھے چ کیسی امانت ہے؟ معاملہ اوکھا ہے۔ اس راہ دی سب تو چھوٹی مصیبت دا نام موت ہے۔ سنے میں کی آکھیا ہے؟ اس راہ دی سب تو راہ حق دی سب تو چھوٹی مصیبت جیڑی آوندی ہے نا انسان اتے، یہ سب تو چھوٹی ہے، اس نو مومن ڈردا نہیں موت تو۔ لیکن ایک مشکل تو ہے نا، اس جہان چو اگلے جہان انتقال ہونا ہے، منتقل ہونا ہے، ایک سارے سسٹم نو چھوڑنا ہے، اگلے سسٹم نال جڑنا ہے، تھوڑا مسئلہ تو ہے نا، لیکن اے معمولی ہے۔ حق دے راہ تے ٹرن والیاں تے بڑے اوکھے ویلے آ جاندے نے۔ پتر 4 سال دا ہووے تے ماں دے رخسار اتے تماچے دا داغ نظر آوندا ہے۔ آئی اس دی نہیں نکلی جڑا اس جملے دی حقیقت نو نہیں جاندا، یا اس رخسار نو نہیں جاندا۔ رخسار کیڑی ہستی دا ہے۔ اے سزائے حسین نال اپنے مریضاں نو شفا دیو، اپنے نہیں اوندی سر نال پڑھنا مصائب نہیں اوندا، مریض دے کول بہ جا۔ شہادت علی اکبر کدی پڑھی گئی اپنے کسے مریض کول بہ کے؟
کدی اپنے کسی مریض دے کول بہ کے کدی شہادت امام حسین دا کوئی جملہ پڑھ کے اللہ نو واسطہ دیتا ہی؟ کدی اس علا کل شین قدیر دا در کھٹکھٹائی محمد والے محمد دا سہارا لے کے؟ کدی پکاری ہی اس رب رحمان نو؟ ورنہ جتھوے گزر گئے انہاں ٹھوکراں ماریاں تے مردے کلمہ شہادت پڑھ دے اٹھے، رخسار اتے تماچا لگ گئے. دو بیبیاں دو شہراں وچ بڑے ہی روندیاں. دو بیبیاں دو شہراں وچ بڑے ہی روندیاں. ایک مدینے روندی ہے، اللہ قبول فرماوے، سمجھ گئے ہو؟ ایک مدینے روندی ہے، ایک شام روندی ہے. سارے دی ڈھا نکل گئی ہے. میں اگلا لفظ آدھا، جیڑی مدینے روندی ہے وہ گھر روندی ہے، جیڑی شام وچ روندی ہے وہ زندان وچ روندی ہے. اے کوئی ہائے کرن والا رونا لیا. جیڑی مدینے روندی ہے ان دے پتراں دی قبراں نال ہیں، جیڑی شام وچ روندی ہے نا اس دے بابے دی قبر بھی سینکڑوں میل دور رہی. جیڑی مدینے روندی ہے اس دے بھی رون تو لوگ تنگن کی بھار چائن. میں آدھا جوانوں کدی اس اتے سوچنا علیحدہ بے کہ اگر نماز شب زندگی دا حصہ ہے تو پچھلی رات کدی اس مرحلے نو سوچنا کہ وہ ودا حضرت امام حسین علیہ السلام دا جدوں پتر مارے گئے، بھرا مارے گئے، سجن مارے گئے، تن تنہا رہ گئی علی دی دھیاں تے ایک رہ گیا وہ بھی حسین. عزت انجے کہ صاحب الزمان حسین، فرزند رسول الحسین، محافظ دین و کعبہ و شریعت حسین. تے کی درد ہوئے گا تسیاں علی دیاں دھیاں دے درمیان جدو ایک بچ گئے. حسین بھی آکھے ہوئے گا میرا آخری سلام ہوئے. شام میں غریباں دے مسائب تے لاشاں دے اتے گھوڑے دوڑا، اے دور دے اے تے مرن واسطے نے، تے مرنا ہوئے انہاں دے مسائب سننے ہون تے مرنا ہوئے تے پھر اے مسائب سنو. ورنہ اے درد واسطے ہی کافی ہے بھئی جنگل دے اندر تنہا رہ گئیاں علی دیاں دی آئے کر کے رونا لیا. تے ساریاں تو جڑی اوکھی ہے نا اس پورے کاروان دے اندر ان دی عمر 4 سال ہے. آ گئی جی ماتم دی صدا آ گئی ہے، ایک دو ہتھا دی آئی ہے صدا آ گئی ہے. میں ایک وین کراں، عمر 4 سال ہے تے سفر 1600 میل ہے. مرحبا مرحبا مرحبا، خدا ہائے قبول فرماوے. کتنا جوانوں سفر ہے؟ 1600 میل. اور کوئی تیز رفتار آرام دے سواریاں نہیں، بن پلان اٹھاں دیاں کنڈاں، کوئی پلہان نہیں، کوئی کجاوا نہیں، کوئی پردہ نہیں. ہائے ہائے تے رو کے پہ فرمیندن کب سے پکارتی ہوں، کب سے بلا رہی ہوں، جاگو علی کے بیٹو میں شام جا رہی ہوں. شاءاللہ مان نہ مکن، مان نہ مک جان. 12 محرم نو مستورات اٹھاں تے سوارو، ایک بس نوہ پڑھن تے دل بن گیا ہے. اٹھاں تے سوارو رہی ہیں. اے 4 سالان دی صحیح آزادی نا پھپھی آلیہ دے کول کول. اماں میں اس اٹھتے بانا ہے جس تے تساں بانا ہے. آئے ہائے ہائے. بی بی علیہ پوچھے اما سما ماں لکھ جان قربان کری، ماں حاضر رہی تے اما رباب نال نہیں بانا. کون ہے اولاد اللہ جڑا جملہ برداشت کرے؟ رو کے پیا دی اما تواڈے نال تاں بانا ہے نہ کوئی مارے تے تسی چھڑا لیندے ہو. ہائے ہائے ہائے. ساری دنیا روندی روندی عزائے حسین اچ مر بھی جاوے، ایک تماچے دا حق ادا نہیں ہو سکدا. مت کدی کوئی زندگی وچ کوئی آکھی بھی میں بڑا رویا حسین ابن علی دے غم میں یا معصومہ دے غم میں. نہ مسلماناں نہ ایک تماچے دا بھی حق ادا نہیں ہونا. روندا ہوئے ہی جاندا کوئی نقصان ہوئے. بی بی فرمایا آ سکینہ میرے نال محمل تے بہو. اے محمل میں آکھ رہا ہوں. اٹھ بیٹھا، اٹھ تے پاک آلیہ 4 سال دی دھی نو بہایا. قاتلاں دا رش پڑھنا آسان ہے میرا. ایک قاتل نے پیر دی ٹھوکر نال اٹھایا. آلیہ تڑپ کے فرمایا او شمر خدا دی لعنتو بھی اٹھ بہا، اٹھ دوڑنا ہے میری دھی ڈھانا ہے، میری دھی مر جانا ہے. یادن نہیں اس بچی کلیاں سوار ہونا ہے. بی بی فرمایا مدینے تو کربلا تائیں اسی بھین بھیرا اپنی دھی نو ہان اللہ کے لے آیا. اے سفر تے میری 4 سالان دی دھی اٹھ بجنا ہے، میری دھی جھن پاؤنا ہے. روایت جملے ننجی ادا کرنا چاہنا دے اس دا بندوبست بھی میرے کول ہے. اس علی دیاں دھیاں دے سامنے ایک رسی اٹھائیے.
ہے کوئی ہائے کرن والا؟ رسی دا ایک سرا معصوماں دے پیر نال بنیا ہے، ماتمیا اٹھ دے پیٹ ہٹھ گزار کے دوسرا سرا اٹھ دے دوسرے پیر نال بنیا، معصوماں دے پیر نال بنیا تے اٹھ نو تازیانے مار دے آئے۔ ہائے کرن والیا اٹھ بھجدا آیا، رسی رگڑ کھاندی آئی، شام دے رات پچھلی رات لے بھجدی ہوئے اٹھ رک گئے۔ کسے پوچھیا اٹھ کیوں رک گئے؟ سید سجاد فرمایا میرے بابے دی سانگ رک گئی ہے۔ بابے تو پوچھ دے ہاں بابا کون یاد آئے؟ آئے تا ویکھے رگاں چو رات جاری ہے، خشک لباں چو آواز آیا ہے سجاد رسی ترٹ گئی ہے، سکینہ رہ گئی ہے۔ تیری ہائے نکلی ہے، کھلوتے اٹھ تو لتھیا نلی دیا دیا۔ دراکلا جنگل رات دا وقت جنگل چ دوڑیاں نلی دیا دیا تے ایکو صدا بلند سکینہ سکینہ بول ماں لبدی ودی گئی۔ سکینہ تیرے سجاد نو بھی مار گئے، سکینہ تیرے بابے دی سانگ بھی رک گئی ہے۔ ویکھیا ہے تے ایک ٹبے دی لائی لتھن، ایک پردہ دار بی بی ہے جس دی جھولی وچ 4 سالاں دی دھی حسین دی ستی ہوئی ہے۔ اولاد آلیو علی حسین تڑپ کے فرمائے سکینہ ماں رل گئی ہے۔ اس پردہ دار مستور فرمایا زینب اچھا نہ بول، میں ڈری ہوئی اوکھی سمائیے۔ فرمایا کون ہے میری دھی تے سان لاون علی؟ فرمایا زینب میں تیری ماں زہرا ہاں۔ اے ہویا آل رسول کچھ بھی نہیں ہویا تیرے میرے نال اس دنیا ہوتے، کسے تیرے میرے والاں چھاتا نہیں پا لیا، کسے تیری میری دھی نو تماچے تا نہیں مارے، کوئی تیریاں میریاں بھیناں دے ہاتھ وچ کسے رسیاں تا نہیں پوا لیاں اس دین واسطے، کچھ بھی نہیں ہویا مسلمانہ تیرے میرے نال۔ آ میں تینوں دساں کی ہویا، جس دا بستر سینہ حسین آئی نا وہ شام دے زندان وچ اتنی تڑپی ہے، اتنی تڑپی ہے کہ تڑپ دی انہاں رسیاں چ مر گئی ہے حسین دی۔ آئے کر کے رونا لیا تے وین کر کے پیا دیے بابا آ ویکھ میں شام وچ تنہا رہ گیا۔ آئے کر کے رونا لیو کسے بھی دھی دی جھولی وچ بابے دا سر تے سر کٹیا ہویا کیویں برداشت کیتا ہوئے گا؟ آئے کر کے رونا لے بابے دا سر چایا تے سارا لے پاسے ویکھیا تے ویکھ کے آکھن لگی ہیں بابا تیری تے میری تصویر رل گئی ہے۔ تصویر منظر دسا جوانوں کیا کوئی تڑپ نہ جاوے، زلفاں حسین دیاں ترٹیاں ہویاں، پیشانی اچ بڑا بڑا زخم، علامہ لکھ دے نے زخم دے اندر مزید زخم ان حسین نو، آبرو کٹے ہوئے، اکھاں تے تلواراں دیاں ضرباں، رخساراں تے نیزیاں دے داغ، جڑے سیدوں میں نو معافی دیوے لب کٹے ہوئے تے دندان شہید ہوئے۔ شام دا زندان 4 سالاں دی دھی دی جھولی، بی بی یادی ہے بابا ذرا ویکھ میں وہ سکینہ مرحبا اللہ قبول فرماوے۔ آئے کرنا لیا پہلا وین کر کے آدھی ہے بابا جس تین مارے ہے اس پورے رات تیری دھی مارے ہے۔ مرحبا مرحبا خدا ہے قبول فرماوے، کوئی جھولی خالی نہیں جائے گی۔ ازادارہ دوسرا وین کر کے آدھی ہے بابا مانگ لویا میں سخی حسین دی دھیاں۔ حوصلہ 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 آئے کر کے رونا لیا تیسرا وین کر کے پیا دیا بابا حوصلہ پانی دے منہ وچ یہ تو فضائل وچ روندا پیا یہ جوان۔ میں پہلے آکھے مصائب سائیاں دے مر جان واسطے ہوندے ہیں، آئے کر کے رونا لیا گل واقعی مرنا لیا پیا حسین تے دھی دے رخساریاں دا رنگ کالا۔ اگلا وین کر کے آدھیا بابا اس اتنا مارے میں ویکھ میں زخمی ہو گیا، میں آکھنا چاہنا میرا اللہ رحم فرما، رحم فرما میرا اللہ، اے پانی پی دے مولا ان شفا دے وے، اے تھوڑی دیر بعد ٹھیک ہو جاوے، میری دعا ہے
جوان مظلوم دا مدا خان ایک دعا پیا دیندا ہے جڑے انج روندے انشاءاللہ کدی دنیا دے غم وچ نہ روین بابا جی سجن موجود ہیں بھیرا چاہ کے لے گئے انہیں پانی بھی مل جائے گا نہ کسے ماریا ہے نہ کسے جھنکیا ہے ماتمیاں کربلا تو لے کے شام تائیں شمر سکینہ نو مار دایا میرا سارے ماتمیاں تے سوال کسے چھڑایا یا کوئی نہ جڑی رو رو کیا دیا بابا آیا ویکھ میرا چہرہ بڑا زخمی ہے اللہ قبول فرماوے دو وین مزید دوسرا وین کر کے پیا دیے یہ جملہ بڑا اوکھا جملہ ہے سیالکوٹ اشرا پڑھ دیاں جھولے دی برآمدگی آئی ایک جوان اٹھیا منہ تے ماتم کر کے آدھے وسیم ابا سے نہ بھین بھراواں دی اپنی قسمت بھرا دا گال چھوٹایا اور مل دا تیر وڈایا سکینہ دی اپنی قسمت چہرہ چھوٹایا قاتل دا ہاتھ کر لے ماتم حسین دی دھی دا مسائب جیڑی آدھی آئی بابا جتھوں چمدایا ہے اتھے کالا نشان ہے مرحبا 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 ازادار دے گناہ معافی تانج حسین دے رومنا لے روندہ ہو جاندہ کوئی نقصان ہوئے اگلا وین کر کے پیا دیے بابا جس تین مارے آئے اس پورے راہ تیری دھین ماریا ہے جوانو اجازت دیو میں کوکھا جیا وین کراں رو کیا دیے وے بابا دویاں بی بیا نو بہایا لے میں نو اٹھتے لٹایا لے ہے کوئی ماتم کرنا لا رو کیا دی ذرا ویکھ جویں تیری ماں زہرا زخمیاں میرا مولا آ گئی ماتم دی صدا کوئی کنجوسی نہ کرے آزادار کدی کدی تھوڑی زیارت دا موقع مل گیا تھوڑا رو لویے حسین دی دھینو آ ذرا دنیا نو بھلا ذرا رو لویے زندگی دا کوئی پتہ نہیں اگلا وین یو جیا کیتا اولاد آلیاں دے جی گھر پھٹ گئے اگلا وین کر کے آ دیے بابا جس تین مارے آئے اندہ ہاتھ خالی نہ وچ لوہے دی انگوٹھیا رو کیا دیے ذرا ویکھ میری نظر ختم ہو گئی مرحبا مرحبا اجرکم اللہ وین کر کے آ دیا بابا ذرا ویکھ جس تین مارے آئے اس پورے راہ تیری بھی سکینہ نو ستایا گلا کر دی آئی ہے رون دی آئی ہے آخری وین کر کے آ دیا نیزت قرآن پڑھا نالا بابا دا محرم دی راتا تساں فرمایا سکینہ سفر لمبے حسین میری بھیڑا نو تنگ نہ کری پوچھ لے بابا پھپھی تو پوچھ لے شمر مار دایا میں کہیں نو تنگ نہیں کیتا سجاد تو پوچھ لے قاتل مار دایا میں تنگ نہیں کیتا آخری وین کر کیا دیے پر ویکھ میں بڑھڑی ہوں رنی تے رو رو کے آ دیا رخسار پھٹ گئے مرحبا میری شام دی مسافرہ اللہ ہائے قبول فرماوے مولا ہائے قبول فرماوے روندی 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 میرے ویراں تواڈے مرشد حسین دی دھی بابے دے منہ تے منہ رکھیا او دیوار نلما تڑپ کے آ دیا سجاد بابے دا سر چالے نہیں تو میری دھی مر جانا شیعہ سنیا سید سجاد ایک قدم چایا ہے آ کے سارے ہاتھ اولاد اللہ سمجھے میں کی آکھریا سارے ہاتھ پایا ہے سیادہ جویں سار چایا ہے بھین دیاں بائی مضبوط نظر آئیاں اس علاقے آلیا سجاد زور لایا ہے سر کلا نہیں آیا سکینہ دا جنازہ لا اولے اولے آواز آیا انا للہ
دا نکھیڑ میں نال پئی ویندیاں جڑی آدھی اکبر آیا وے کہ بھین تھک پئیا مرحبا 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 گریا بلند ہو گیا آنکھوں تا ایسے ماتا میں چنوئے دی ایک سطر پڑا سجاد بھی قیدی جس دا جنازہ بھی قیدین رومن آلیاں دے بھی ہاتھ چ رسیاں سجاد بھین دا جنازہ چایا ہے لوگا دن کانے ہتھا تے کیڑی شے چائی ودا ہے رات رو کے سیدہ دھائے میں کون لوگوں سجادہ دھلا میں موئی ہوئی بھین چاہے ویندا ہے گٹھڑی نہیں اتنا ماریا نے یار اتنا ماریا نے حسین دے دھینو کوئی جیڑا غریب تو غریب مر جاوے میں ویکھیا یار غریب ہمسایا بھی غریب نو کفن پوا دیندا ہے آ میں تینو دساں جے سمیر المومنین دے مومن دے فضائل پر سن دے ہو اسے دی پوتری تے شام دا بازار ہے رات رو کے سجادہ دے مسافر میں او مدینے دا میں تھے اتنی غریبی ہے ہائے کفن دے جا ماتم حسین یا حسین